پردیساں چ رہن آلیاں نوں عید مبارک۔ گلف اندر، یورپ اندر، جتھے جتھے وی خلیجی ممالکاں دے اندر نیں، یورپ دے وچ نیں، میرے پیار کرن آلے، میرے چاہن آلے، ساریاں نوں میری طرفوں عید مبارک۔ اللہ دی ذات تہانوں سدا سلامت رکھے۔ پردیساں دیاں یار کاہدیاں عیداں ہوندیاں نیں۔ میں خود اک پردیسی ہاں، بڑا کلوز، بڑے قریب توں میں جاننا کی ہووے گا۔ صبح ٹائم لے کے مالک نوں چھٹی لے کے نماز پڑھی جائے گی۔ اس توں بعد بڑا ہوئے گا تے کپڑے بدل کے تے نٹھ کے ڈٹ کے ستا جاوے گا۔ تے یا فیر ایہہ وے کہ لمی ساری کال پاکستان ایمو تے واٹس ایپ تے گھر لائی جائے گی، پچھیا جائے گا کی کر بنا رہے ہو۔ تے ایہہ ہی پردیس دی عید ہوندی ہے۔ یا فیر نا اک فوٹو بنا کے نا عید دے دوران یا کتے باہر کتے بہہ کے نا تے اوہ نیٹ تے چاڑھی جائے گی تے عید مبارک ہووے۔ تے فیر اوہ فوٹو پاکستان آلیاں نوں آکھاں گا، یار اوہ پردیسیاں دی فوٹو لائک کر چھڑیا کرو، ایہو ہی اوہناں وچاریاں نوں بچت ہوندی ہے، ہور بچت پردیساں چ کجھ وی نہیں۔ حیاتی اپنی نوں گہنے رکھ کے غریب خانہ سجا نہ لئیے۔ رسیاں سجناں نوں دل گھمن توڑ جا کے منا نہ لئیے۔ کدی کدی بندے دی کیفیت انج دی بندی ہے کہ حیاتی اپنی نوں گہنے رکھ کے غریب خانہ سجا نہ لئیے۔ رسیاں سجناں نوں دل گھمن توڑ جا کے منا نہ لئیے۔ تے میں وی منت تے زور داں گا، توں وی نیت نوں صاف رکھیں۔ کلی حسرت دی سڑدی پئی اے، دوویں رل کے بچا نہ لئیے۔